کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، جو ایسی عالی مسیت ہووے قالین ہووے یا سنگ مرمر تڑا نمازاں قبول کرساں، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، غلاف کعبے تے چاڑو سونا یا کئی ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا گلو ننگے پیرو مانے کو چھوڑ دے وہ کروڑ دے وہ، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاون والے نہ بیان کرو نہ دھیان کرو، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، چودھار مسجد تے راون والی ہے مینڈی خلقت غریب طبقہ، دہاڑی پرتوں جے ول کے آوے ترات ساری جگائی رکھو جہان سر تے اٹھائی رکھو، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، مگر اتھوں دائے نظام الٹے تمام الٹے یا کوئی غریباں دا حق چا مارے گواڈی بھاویں بھکا سمدھے تا سمدھا راوے، ساڈا کہ جو ہر کہیں اپنا خیال رکھنے یا کہیں دی دھی دی جوانی اولانگی اتے جے گلدی پئیے تے گلدی راوے، ساڈا کہ مگر اتھوں دے حاجی نمازی سارے ایو آکھیندن فقط دسیندے خدا دی خلقت خدا دے ذمے خدا دی خلقت کو چھوڑی رکھو مسیتاں جا جا تے جوڑی رکھو، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، کدائیں بھی مینڈے خدا نہیں آکھا، جو ایسی عالی مسیت ہووے قالین ہووے یا سنگ مرمر تڑا نمازاں قبول کرساں۔